وطنیاں، بالکل تیار بر تیار۔ کبڈی پہلی، پہلا وارا، ناں ہے بلال محسن ڈھلوں۔ تاڑیاں مار دے کری، چل وے جٹا پا ہاں کبڈی۔ تے کھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ سوہنی پاؤندا پنڈ وچ ریڈ مترا۔ صاحب چوہدری محمد چوہدری اورنگزیب گجر۔ چل وے سوہنیا پا کبڈی، جھوٹا بھٹی، کہندا میں دلہ بھٹی بار دا، میری مغل نہ بھلسن یاد، میں دلہ بھٹی بار دا۔ مدثر سندھو جٹ لگا ہے چیچا وطنیاں، سوئی گیس محکمہ منڈے دا، اوہ وجی ہوئی قینچی۔ ایتھے لگے گا پتہ، زور لگن گے، تاڑیاں وجن گیاں ایتھے، ایتھے مار دیو تاڑیاں فیر جاپھی دیاں کری۔ بلے صدقے جاواں، نمبر جاپھی دا، نمبر جاپھی اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ نمبر جاپھی۔ ایدھر آ، سٹیج والے نوں لگاؤنا پئے گا۔ ایدھر بھائی جان کو انعام لیا ہے۔ زندہ باد جی ڈاکٹر۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ ارائیں صاحب سٹیج تے تشریف فرما۔ ایدھروں پئی کبڈی، اکمل شہزاد ڈوگر، فلائنگ ہارس آف پاکستان۔ ٹچ ہو جائے گا، نو، ایسا نہیں ہوگا بھائی، جنہوں لگے گا ہتھ، اوہی باہر آئے گا۔ نمبر فلائنگ ہارس آف پاکستان اکمل۔ چل وئی جسا چھنڈ جوانا، لگے راہ چ کنڈ جوانا، پلٹا انج دا سوہنیا ماریں، پئے میدانے جنڈ جوانا۔ نوجوان بلال حسن گل نمبر دا کیتا وادھا۔ اگلی کبڈی، نام ہے رانا محمد عاطف، کپتان پاکستان آرمی دا۔ گبھرو دی کبڈی، ایس ٹائم ٹچ ماریا نوجوان نے، کوشش کیتی ہے۔ اوہ ویکھو جی، مطلوب احمد مطلوبہ، دوویں فوجی ویر نیں۔ ایتھے لگے گا پتہ، اودھر رانا تے نمبر رانے عاطف۔ تاڑیاں چاہیدیاں ذرا کبڈی دے۔ ماما کسائی اگلی کبڈی پاؤن واسطے، صدقے جاواں نور محل پنڈ منڈے دا۔ چل سوہنیا، اودھر ویہنے آں کہ ساجا گجر، دوجے بنے نفیس گجر۔ بلے دوہے ایئر فورس دے چیمپئن۔ 2 نمبر توں کھبے کراس توں مدثر مچھو نے کیتی ہے ٹرائی۔ چاکلیٹ جاپھی ہے، لگے گا پتہ ایتھے راہ ملی منڈے نے۔ پٹاکے پین گے، اوہ کدے باہر آئے۔ کہندے راہوں ڈرا نہ پئیے بھاویں دور ہووے، تے پھٹیا ددھ نہ پیئے اوہناں دا قصور ہووے۔ تری پھردی رن نہ کریے، بھاویں جنت دی حور ہووے۔ کبڈی پاؤن واسطے ذیقم سبحانی گجر، شمشیر گڑھ پنڈ ہے منڈے دا، صدقے جاواں لگا ہے مطلوب احمد مطلوبہ، نمبر ذیقم سبحانی دا۔ پا کبڈی کہ یا وچ لاہورے ویکھ لے مغلاں دے رنگ محل، ناں لئیے دلے راٹھ دا، اوہ اج وی جاندے ہل۔ صدقے جاواں، علی شرن نے کیتی ہے ٹرائی، پر نمبر رانے گجرات بیتا بھٹی اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں اک واری فیر کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا چوہاں دے نال متھا لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ آ کے وچ میدان بلال کہیا، ٹل پبا بھرنے میں لا دیاں گا۔ صدقے جاواں، ایہہ اوہ ہوندا پیا ٹل، پر ٹرائی کیتی ہے لالے سیف اللہ کمبوہ۔ تاڑیاں مارو جوان دی، سوہنا لگا جا منڈا تے۔ جی کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا کہ پٹاں دے نال پٹ نیں کھیندے اتے ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ ویکھو ایتھے کی بن گیا۔ ایہہ لگے گا پتہ، مدثر مچھو اک واری فیر۔ بلے، ایہہ صدقے جاواں، نمبر بلال حسن۔ اسیں یار چینل تے اوہ بھائی ٹھیک ہے، لیکن اگے لاؤ۔ ٹاؤن والے، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ رانا مٹھو جی، چوہدری میاں محمد اسلم صاحب، میاں محمد علی سفیرا صاحب، صدقے جاواں۔ ہاں جی، صدقے چوہدری خالد مان صاحب، کبڈی ویکھ کے رانا صاحب۔ بلے، اکمل شہزاد ڈوگر، پیروں شورا تے لالے لچکدار ڈوگر، ریڈ مارن دا پورا فنکار۔ عرفان مانا جٹ، اک واری تاڑیاں مار دے منڈے دیاں۔ کپتان دی کبڈی آ پاکستانی نوں۔ صدقے، کہندا میرے اگے اوہی آوے جیہڑا بہتی ہمت والا، پنڈ پتر ہاں میں جٹ دا تے پنڈ میرا کیارا۔ نفیس گجر نے ٹرائی کیتی ہے، پر نمبر محمد۔ یار، میرا واٹس ایپ نمبر۔ زندہ باد۔ لو جی، مانا جٹ دی سٹیج تے، تہاڈے واسطے انعامات دیاں بارشاں ہون گیاں۔ محترم چوہدری اورنگزیب صاحب، جناب بابر سلطان صاحب، میاں محمد اسلم صاحب سٹیج تے، اپنا کپتان دی کبڈی پئی آ۔ جیہڑا بندہ کبڈی پائے، محمد علی صاحب، میاں احمد علی صاحب، چوہدری ریاض صاحب، چوہدری ساجد گجر صاحب عارف والے والے اور محترم جناب چوہدری میاں محمد ساجد صاحب آف سعودی عرب 10575R، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ اودھر کبڈی ویکھدے آں آپاں، ایہہ ویٹے بھٹی دی کبڈی۔ اودھر لگا ہے نوجوان مدثر، ہائے، سندھو جٹ پت نے ٹرائی کیتی ہے، راہ ملیا جٹ نے۔ ایتھے لگے گا پتہ، جیو جٹا، بغل بھردا ہے، قینچی ماردا پر ہائے، ٹائم گزر گیا، اوہ ہڑپا بائی پاس گزر گیا۔ نمبر وی انعام دئیے، سب پلیئراں واسطے انعامات دیاں ہون گیاں بارشاں، اک سائیڈ توں شروع ہونا۔ ویٹے بھٹی ایدھر کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر محسن نصیر والا اک کنی، دوجی کنی تے اوہ ویکھو جی محسن نصیر والا، وکھرے کر جاندا ہے کم والا، نہیں پڑ وچ ماردا دم والا۔ ڈاکٹر اورنگزیب صاحب، ادھر ڈاکٹر صاحب۔ سوری، بھائی بابو سلطان صاحب، چودھری اورنگزیب گجر صاحب، اوہ بیٹھے سامنے۔ ایہناں دا مسئلہ میاں محمد اسلم، ویل ڈن زندہ باد جی۔ ایدھر بلال محسن ڈھلوں دی کبڈی ویکھنی پئے گی۔ چودھری بابو سلطان صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ تہاڈے میں لے لاں گا جان لگا، کوئی گل نہیں جی۔ صدقے جاواں، ایدھر ویکھدے آں کبڈی آپاں جی۔ بلال محسن ڈھلوں اگلی کبڈی دے اپر، او کیا بنا بھائی، نمبر کس کا ہے؟ ڈھلوں دا۔ بلال محسن، ایدھر آ پترا، تینوں انعام دئیے۔ بلال محسن ڈھلوں واسطے ایدھر انعام۔ چودھری بابو سلطان گجر صاحب ولوں انعامات دیاں ہون گیاں بارشاں۔ زندہ باد۔ او اودھر ڈاکٹر صاحب جی، او ڈاکٹر صاحب بیٹھے نیں۔ چودھری اورنگزیب گجر صاحب، اودھر انعام بھائی بلال تیرا۔ بلال صاحب، او انعام اے تہاڈا یار، بھائی اورنگزیب صاحب دے کول۔ آ مینوں ایہہ بلال دے۔ چل کے سوہنیا، ایدھر رانا علی شان، ہائے چیچہ وطنی وی بنیا ہے شان رانا، آیا سانبھ کے جند تے جان رانا، یو کے تیکر اوہدیاں دھماں مچیاں، رانا ڈک لیندا علی شان رانا۔ تاڑیاں مارو علی شان دیاں۔ ایدھر علی شان اک سٹیج ہے بابا شیرا، علی شان سٹیج ہے، اللہ جی گجر صاحب اور میاں محمد اسلم صاحب، میاں احمد علی سکھیرا صاحب، میاں محمد علی سکھیرا صاحب، اودھروں جی نوجوان واسطے۔ اور میاں احمد علی سکھیرا صاحب، میاں محمد علی سکھیرا صاحب، ایہناں ولوں 1000 روپیہ۔ کمنٹ آؤن والے بڑا سوہنے ٹاپ ڈویلپر نے کبڈی ویکھ کے، علی صاحب، لالے دی کبڈی آ، گوانڈھی بندہ کوڈی پاؤن لگا۔ چل پئی لالا پیر پنجابی، تے رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ نہیں پاؤنا، ایہنے تے دور نہ جیونا۔ لالا ابداللہ کمبوہ، اودھر پئی کبڈی لالے دی۔ دنیا کبڈی دا سلطان کبڈی پلیئر مدثر مچھر نے کیتی ٹرائی، صدقے جاواں ہائے۔ اودھروں حاجی صاحب فیر 500 روپیہ لیا۔ ایدھر لالا جی سٹیج تے آیو۔ لالا جی سٹیج تے، ایدھر جی رانا محمد عاطف نمبر دا وادھا کیتا منڈے نے۔ پرماننٹ پروموٹر چودھری اورنگزیب گجر صاحب، چودھری محمد ساجد گجر صاحب عارف والا چودھری۔ او ویکھو جی کی بن گیا۔ او جاندے کیچ کرن دی کوشش کیتی آ، منڈا تلک تلک جان ڈیا مچھلی وانگوں۔ ہائے، ہتھوں نکل گیا جون سری کبوتر وانگوں۔ نمبر ریڈر دا یا کمنٹری باکس اپڑیا ہے۔ ایہناں دے پیار دا، پریتاں دا بہت شکریہ۔ کہندے اٹ وی 7800 نوں کہندے ہو گئی آ۔ گل نہ چل وی سوہنیا، پا کبڈی، منڈا اگلی کبڈی پاؤن واسطے۔ صدقے جاواں، ہسدا ہی رہندا، نالے نخرے جے کردا۔ اودھر مشرف جاوید جنجوا، محسن نصیر والا، کندھاں بہت تگڑیاں۔ پر نمبر ریڈر دا، ریفری صاحب دا اشارہ بھائی دو رہیا۔ میاں محمد علی سکھیرا صاحب، ایہہ ضلع ساہیوال دے منے پرمنے زمیندار، وڈے رئیس فیملی، میاں محمد علی سکھیرا صاحب، میاں احمد علی سکھیرا صاحب میرے سٹیج دے اپر تشریف۔ ڈھول والے، چاچا ڈھول والیا، چاچا ڈھول، مہربانی۔ اودھر وحیدہ بھٹی تے مدثر مچھو، وحیدہ بھٹی تے مدثر مچھو، چل بھئی مچھو، ہائے، اے لگے گا پتہ ہے، نہیں بنیا کم۔ اگلی کبڈی پاؤن سبحانی گجر، چل بھئی گجرا، ٹکدی نہیں دنیا ٹکاؤنی پیندی اے، تے چڑھدی نہیں گڈی اے چڑھاؤنی پیندی اے۔ ببر شیرا، چڑھدی نہیں گڈی اے چڑھاؤنی پئے گی۔ ظفر اقبال چینی پینڈو منڈا ہے، گوانڈھی شیر دوویں لگے نال نال۔ ایہہ لگے گا پتہ ایتھے۔ زندہ باد جی۔ اودھر ڈاکٹر۔ اور او ویکھو جی، ایدھر پٹاکے پین ڈئے نیں، بلے بلے بلے، ہائے، دھکے وجدے پئے، دھوڑاں پیندیاں پیاں، پر نمبر ضیغم سبحانی گجر دا۔ مار دو۔ اگلی کبڈی پاؤن واسطے اگلے وارے دے اپر اک واری فیر محمد عرفان مانا جٹ، تے روک لے تے جنے اج روکنا، جٹ چلیا پانے نوں ہتھ لا کے۔ ساجد گجر نے ٹرائی کیتی ہے، پر جٹ نے نو، don't touch می یار، پچھے ہٹو۔ نمبر تے بلال محسن ڈھلوں اک واری فیر ماردا پٹا تے تھاپیاں کہ شیراں جیہی ٹور ہے، طریقے بول چال دے، ساڈے وانگر جین دے تے شوق لوکی پالدے، ساڈے وانگر جین دے تے شوق لوکی پالدے۔ مشرف جنجوا، بلال محسن ڈھلوں، بھیڑ سانھاں دا، بلے بلے بھیڑ پے گیا سانھاں دا۔ نمبر ڈھلوں دا۔ بھائی اورنگزیب صاحب، محمد عادل گل، چل پئی گلا، دل نوں سوچ وچار بڑے نیں تے پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں، تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں۔ اور ویکھو کی کردا پیا، بلے بلے آئے صدقے، بغلاں بھریاں چکا جام منڈے دیاں، تاڑیاں مارو جاپھی ایتھے۔ جی او صدقے جاواں جاپھیا، تینوں رب دیاں رکھاں۔ اے نوجوان مدثر سندھو جٹ، بلے سندھے آئے، جیہنے کہندے سجاد گجر نے چک لیا جد ریڈر پالے توں۔ اج سندھو نے ریڈر پالے توں چکیا ہے۔ زندہ باد۔ چل پئی سوہنیا پا کبڈی، رانا مٹھو جی کبڈی ویکھ کے، چودھری انیس صاحب سمندری والے، مدینہ ٹاؤن والے کبڈی ویہندے پئے نیں، صدقے جاواں۔ مطلوب احمد the number, مطلوبے the number, مطلوب احمد دا۔ اگلی کبڈی کون پائے گا جی؟ اگلی کبڈی پاؤن واسطے۔ نہیں بھا جی، ریفریاں دے فیصلے آخری تے حتمی ہون گے، ریفریاں دے فیصلے منے جان گے۔ فیصلے کرن ایتھے آئے نیں، کوئی نلکے لاؤن نہیں آئے۔ چودھری طارق جٹ صاحب 82، بھائی خالد منج صاحب، بھائی ابرار صاحب، پانی چاہیدا گراؤنڈے۔ اودھر پئی کبڈی لالے دی۔ چل بئی لالا، لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا۔ ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ تے پبا بھار نسدا تے مٹیاں لگاؤندا اے۔ پت ہے کمبوواں دا تے نچ نچ آؤندا اے۔ اوہ ویکھو، ریفری صاحب کہندے چھوڑو اسے یار۔ پانی پچاؤ سوہنیا۔ اوہ ویکھو جی کی ہوندا پیا ایس ٹائم۔ مطلوب احمد مطلوبہ، نال لگا رانا عاطی۔ ہائے، ایہہ عاطی تے مطلوبہ۔ رانا عاطی پچھے ہٹو، ڈونٹ، آپ کو پتہ نہیں ہے۔ نہیں رب دے لال گواچے۔ تسی ویکھ لو اج کیویں ریڈاں پاؤندا، ہتھاں دے نال بگدے وانگوں کیویں چھوٹے لاؤندا، تے ہر اک ریڈ تے جاپھی دے نال گھیہ کے آؤندا شیرا۔ تھکن ہارن سکھیا نہیں ایہہ، مڑ مڑ پاؤندا پھیرا۔ مدثر مچھو نے فیر ٹرائی کیتی جی۔ اوہ مچھو، تینوں رب دیاں رکھاں۔ کئیاں ٹورنامنٹاں دا چیمپیئن منڈا، موٹر سائیکلاں دا جیتو منڈا مدثر مچھو، پر نمبر مانی قصائی دا۔ ٹیلی کاسٹ کر دتے نیں پوری دنیا چ میچ۔ میں تے کہن ڈیا بھا جی ایہہ گل۔ چل بئی سوہنیا پا کبڈی۔ ایدھر زیکم سبحانی گجر، اودھر وقاص رحیم گجر نے ٹرائی کیتی، بانہہ پھڑن والی گل کیتی ہے، پر منڈا کی کہندا وا؟ وقاص گجر تے زیکم سبحانی کہندا، تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں؟ بھئی لج مارے ماپے۔ ساہیوال توں میاں محمد بلال صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے ست۔ بسم اللہ۔ چودھری لیاقت رجوکا صاحب، چودھری جاوید صاحب، 108 7R۔ جناب جی، محبت دا بہت شکریہ۔ چیئرمین یونین کونسل چودھری لیاقت رجوکا صاحب، کبڈی ویکھ کے ذرا جی۔ ہائے، ایدھر ویکھو جی، اک اکی بندا پیا، بلے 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 ہوندی پئی آ۔ ویل ڈن، زندہ باد۔ محترم جناب عارف صاحب، والد محترم رانا نشان میری سٹیج دی رونق نیں۔ اک واری فیر رانا برادری ولوں جی آیاں نوں، خوش آمدید۔ چل بھائی بلال محسن ڈھلوں، اگلی کبڈی پاؤن واسطے منڈا۔ صدقے جاواں بلال ڈھلوں دی کبڈی، کبڈی، عقلمند کبڈی پلیئر، 51 جیم وے سجادہ پنڈ منڈے دا۔ اودھروں مشرف جاوید جنجوعہ، کوڈی ویکھیو ذرا کہ کدی پیراں دی مٹی نہیں چھڈنی، بھیڑ تگڑا، برابر دیاں ٹکراں۔ اوکے، اوکے، محبت دا بہت شکریہ۔ قیصر سردار، سردار سویٹ ساہیوال، جناب دی محبت دا بہت شکریہ۔ اور کہندے کہ سارے پنڈ دا، ساری میلہ کمیٹی دا شکریہ ادا کردے کہ میلہ کمیٹی دے بھائی خالد صاحب کہندے نیں، ابرار صاحب کہندے نیں، بھرپور تعاون کیتا ہے۔ پنڈ دی محبت نوں سلام پیش کردے آں۔ اودھر لالے دی کبڈی ویکھ لئیے بھا ابرار دی، لالا ٹچ مار کے نچ نچ کے پچھاں آؤندے آ۔ اگلی بازی اور چودھری محمد انیس صاحب، میاں محمد انیس صاحب، 137 گ وچ چیئرمین سمندری مدینہ ٹاؤن والے، انتہائی خوبصورت ٹاؤن کٹدے پئے نیں ساڈے لاگے۔ اپنا گھر بناؤن دا سنہری موقع۔ ایدھر اکمل شہزاد ڈوگر اک نمبر دا وادھا کر کے پچھاں ہٹیا اکمل شہزاد ڈوگر۔ بھاگاں کرماں شرماں دچاں دھرتی دے اپر کبڈی تھپیا ہویا کبڈی میلہ۔ استاد اختر پہلوان صاحب، پی ٹی I, Punjab پولیس والے نال نال میچ نوں کردے پئے نیں ریف۔ استاد اختر پہلوان صاحب، صدقے جاواں۔ زندہ ہے، ایتھے لگے گا پتہ جی اوئے، صدقے۔ ایہہ نہیں بنیا کم بیٹا، ایسے نہیں بہت۔ اور محترم جناب پی ٹی پہلا ہاف ہو گیا، پہلے ہاف the score ہے جے رانے علی شان دے 21 نمبر تے مشرف جنجوعے دے 17 نمبر۔ 21-17 دا میچ، 4 نمبر زیادہ نیں رانے علی شان دی ٹیم دے۔ جنہاں دے ساوے دوواں ٹیماں دے ریف توں علاوہ گراؤنڈ چ کوئی نہ آوے۔ چل میرے ڈھول سوہنیا، تینوں رب دیاں رکھاں، جیہڑے راہواں توں آوے اوہناں راہواں نوں تکاں۔ اج تینوں تکدیاں پنج چک دیاں اکھاں۔ کبڈی دے وحیدہ بھٹی ہے۔ ہاں جی، راجہ خلیق الرحمان کیانی صاحب جی، اناؤنسر دے نال 1000 روپے دا پیار پریت دا بہت زیادہ شکریہ جی۔ تے ایدھرلے بنے لگا ہویا اس ٹائم جی دمدار جاندار چاکو زبان تیز طرار جافی جی علی جوڑا، پر پوائنٹ ہو گیا ریڈر the point. چل بلال محسن ڈھلوں دی کبڈی پئی ہوئی ہے۔ ہاں جی، بڑی مہربانی، شکریہ جناب میاں محمد اسلم وٹو صاحب، جناب میاں محمد علی سکھیرا صاحب جی، جناب میاں احمد علی سکھیرا صاحب جی، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے اج دے چیف گیسٹ کروڑ احمد بریال صاحب جی، اناؤنسر دے نال 1000 روپے دا پیار پریت دا بہت زیادہ شکریہ جی۔ ہاں جی، جناب حاجی ساجد صاحب جی، اناؤنسر دے نال 500 روپے دا پیار دا شکریہ۔ چل ڈھول سوہنیا، مانی قصائی دی کبڈی پئی ہوئی ہے۔ اس ٹائم ویکھدے آں پاکستان آرمی والا نوجوان ہے تے ریف صاحب دا۔ ہاں جی، ایہدے نال جی اگلی کبڈی دے نوجوان تیار بہ تیار اک واری فیر۔ آئے ہائے ہائے۔ چل وی جوانا، کبڈی دے تیار بہ تیار۔ سجاد اکمل ڈوگر ہے جی اس ٹائم منڈے دا نام۔ آئے ہائے ہائے، کیا بات آ جی۔ ہوندے ہوئے پیڈ، پر پوائنٹ میرے ویرو اس ٹائم سجاد اکمل ڈوگر دا۔ لگا ہویا سی وقاص گجر۔ تے اوہ وی یار لوکو، تے پیسے والے دی ہوندی وا قدر ایتھے۔ ایہناں واسطے غریب بے کار لوکو، وعدے قسماں۔ پر بدھا جے تے اعتبار لوکو۔ چل بلال اسلم گل دی کبڈی پائی ہوئی اے، کھیڈ میدان دے وچ تیار بر تیار لگا ہویا ایس ٹائم دی مدثر مچھو، پاکستان ایئر فورس والا مچھو جٹ لگا، پوائنٹ ہو گیا جافی دا جی۔ امیر جی، بڑی مہربانی کر دیو، جنے وی تماشائی اے گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی اے۔ تے ایدھرلے بنے کبڈی دے تیار بر تیار عابد پلہ، علی جوڑے دا ویرا، بھاجی ناصر دا ویرا۔ اگوں لگا جی محسن نصیر والا لگا ہویا اے۔ آئے ہائے ہائے، سوہنے پیڑ ہوندے ہوئے میدان دے وچ ایس ٹائم گٹھم گٹھا ہوندے ہوئے نوجوان۔ دیکھدے آں میرے ویرو کی بندا۔ آئے گھڑی the time ہی ٹک ٹک ٹک۔ آئے ہائے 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 بھائی، تاڑی مارو اک واری۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم میرے ویرو محسن نصیر والے دا۔ بڑی شکریہ جناب چوہدری ساجد گجر صاحب جی، ایس کے ایس ہاؤس والے، بڑی مہربانی۔ تے چل جوانا ویدا بھٹی۔ ہاں جی، جیہڑا وی پلیئر یار جے کوئی جافی جپھا لاؤندا، آ کے اپنا نام لے لیا کرے۔ جے کوئی ریڈر ریڈ چھٹ کے آؤندا تے اپنا نام لے لیا کرے۔ آؤ جاندا ای ویدا بھٹی، نچدا ٹپدا ہسدا سوہنا پوائنٹ لے کے۔ ماشاءاللہ، ویلکم جی آیاں نوں جی۔ ہاں جی، بلال محسن ڈھلوں آ جا سٹیج تے ویر۔ ہاں جی، جناب چوہدری ساجد گجر صاحب، ایس کے ایس ہاؤس والے، بڑی مہربانی، شکریہ۔ 82 دے لاڑے انٹرنیشنل۔ ابو صاحب تے سکیرا صاحب، محمد علی سکیرا صاحب، آ مڑ کے بندے چلھیاں تے گلاں نہ جا کے کرن۔ 5 لکھ روپیہ میرے ہتھ چ گن سکدے جے دو نوں دتا۔ تاڑی بندی تے مار دیو۔ ایہناں دا اسیں شکریہ ادا کردے آں کہ ایہناں نے، ایہناں پورے پنڈ دے منڈیاں دے نال موڈھا لایا تے ایس پوری پنڈ دی انتظامیہ کمیٹی واسطے وی تاڑی مارو جنہاں جنجوئے والے اٹھائے آ۔ بڑا کاہلا پیا ہویا۔ لو جی، اسیں ساڈے جنے وی مہمان آئے آ، اسیں اوہناں دا شکریہ ادا کردے آں کہ انج ای کبڈی نوں پروموٹ کرنا چاہیدا۔ چوہدری امتیاز صاحب، چوہدری ریاض صاحب، اچھا، میاں حسن بھٹی صاحب، سمیرا صاحب، اسیں ایہناں دا بہت شکریہ ادا کردے آں کہ ایہناں نے آن کے پنج چک دی انتظامیہ کمیٹی دا ماری رانے خالد صاحب واسطے۔ رانا ابرار پنج صاحب نے اپنی دھرتی تے کبڈی بڑی کھیڈی آ۔ ایس ٹائم پورے سید امین شاہ صاحب جی، لو جی، کوڈی پاؤن آ گیا جی ایدھر پت جٹاں دا۔ ہاں جی، لتے ہاں جی لالا جی۔ ہیں؟ ہاں جی، بڑی مہربانی، شکریہ جناب میاں محمد اسلم وٹو صاحب جی، جناب میاں محمد علی سکھیرا صاحب، جناب میاں احمد علی سکھیرا صاحب جی، 5 لکھ روپیہ پیار پریت کیتا ٹورنامنٹ کمیٹی نال میرے ویرو۔ ایس ٹائم جناب بڑی مہربانی، شکریہ ساڈے علاقے دے زمیندار پکا احمد علی سکھیرا صاحب جی، 5 لکھ روپیے دا پیار پریت دا بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے کبڈی دے تیار بر تیار نوجوان جی، مہانی قصائی منڈے دا نام اے۔ آؤ جاندا ای میرے ویرو نچدا ہٹ۔ اودھرلے بنے فیر کبڈی دے نوجوان ایس ٹائم تیار بر تیار۔ سجاد اکمل ڈوگر میرے ویرو، فلائنگ ہارس آہندے آ نوجوان نوں۔ جی شیرا پا کبڈی۔ دولت گئی تے کجھ نہیں ہوندا، من سمجھا لو گے۔ صحت گئی تے دسو کتھوں نوٹ کما جی۔ ویدا بھٹی، جیہڑے منہ تے کردے جا دیاں تعریفاں۔ ماری اوئے۔ ہاں جی، بڑی مہربانی، شکریہ جناب میاں محمد اسلم وٹو صاحب، جناب میاں محمد علی سکھیرا صاحب، جناب میاں احمد دا بہت زیادہ شکریہ جی۔ ہاں جی جناب چوہدری انیس سمندری والے، جناب بڑی مہربانی، شکریہ۔ چوہدری ساجد رائی صاحب جی، 50-50 ہزار روپے دا داون دا بہت زیادہ شکریہ۔ اور جناب میاں محمد اسلم وٹو صاحب جی، بڑی مہربانی، شکریہ۔ جتھے ایہناں ورگے شہزادے ہیرے ہون، میلے ٹھیلے لگدے رہندے آ۔ جناب میاں محمد علی سکھیرا صاحب، جناب میاں احمد علی سکھیرا صاحب جی، 5 لکھ روپے دا پیار کیتا اے۔ ہاں جی جناب رانا خالد صاحب جی، 1000 روپے دا تعاون دا بہت زیادہ شکریہ اناؤنسر دے نال۔ جناب رانا خالد صاحب، ایدھرلے بنے لگا ایس ٹائم نوجوان، بلے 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 ڈھاؤن والی گل کردا ہویا مدثر سندھو جٹ، پاکستان سوئی گیس والا، تاڑی مار کے، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ بلے بلے، سوہنا سٹاپر ہے نوجوان جی۔ تے ساڈے سکھیرا صاحب جی، 5 لکھ روپے دا پیار پریت کیتا میرے ویرو ایس ٹائم جی۔ رانا ابرار باری صاحب جی ایہناں دے نال، بڑی مہربانی، شکریہ، thank you very much G, thank you very much بڑا۔ ہاں جی، اور 3000 روپے دا پیار پریت اناؤنسر دے نال، بڑی مہربانی، شکریہ جی۔ ہاں جی، جی۔ رانا خالد صاحب جی، بڑی مہربانی، شکریہ جناب۔ رانا ابرار باری پہلوان صاحب جی۔ جی اگلی کبڈی تے ایس ٹائم نوجوان تیار بر تیار بلال اسلم گل اے، ماشاءاللہ سوہنا سنکھا نوجوان جی۔ ہاں جی، رانا سید احمد صاحب جی، جناب رانا وسیم صاحب جی فرام لاہور، ویلکم جی آیاں نوں۔ چلے بلال اسلم گل دی کبڈی پئی ہوئی اے۔ آئے ہائے، لگا ہویا ایس ٹائم جی بھاولی جٹ پاکستان آرمی والا، پر پوائنٹ ہو گیا میرے ویرو ریڈر دا جی۔ ہاں جی، ریاض بریار صاحب جی، دھرتی 310L city housing scheme والے جی، بڑی مہربانی، شکریہ۔ ماشاءاللہ ساڈے علاقے دے تگڑے زمیندار، بڑی مہربانی، شکریہ، بڑی مہربانی، thank you very much جی۔ اور ادھرلے بنے میرے ویرو ایس ٹائم جی عابد پلہ، ہائے ہائے، عابد پلہ، دھرتی 1311L تے لگا ہویا ایس ٹائم میرے ویرو، ہائے ہائے۔ چوہدری بابر سلطان گجر صاحب جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب چوہدری ڈاکٹر اورنگزیب گجر صاحب جی، بڑی مہربانی جی۔ جناب چوہدری ساجد گجر صاحب جی، 82EB والے، بڑی مہربانی، ویلکم۔ جناب چوہدری ساجد گجر صاحب جی، ایس گیسٹ ہاؤس والے، بڑی مہربانی، thank you very much. تے پوائنٹ ہو گیا۔ آؤن والے جنے وی سجن بیلی متر تماشائی درشن گیر جی، ساڈے وڈے ویرے، دیس پنجاب دے ہیرے، ویلکم جی آیاں نوں۔ آئے ہائے ہائے بلے، سبحانی گجر ایس ٹائم جی کبڈی تے تیار اے منڈا، دیکھدے آں کی بندا، ڈھاؤن والی گل کردا ہویا۔ ہائے ہائے، لو جی میرے ویرو، جناب میاں احمد علی سکھیرا صاحب جی، بڑی مہربانی، ساڈے علاقے دیاں پگاں چدراہٹاں، ویلکم جی آیاں نوں۔ ادھر مانی قصائی دی کبڈی پئی ہوئی اے، چل مانی پا کبڈی، کبڈی دے تیار بر تیار مانی قصائی۔ جیہڑے منہ تے کردے زیادیاں تعریفاں، مگر اوہی زیادہ ساڑ پکدے۔ سجن سجناں نوں اج کل مار دیندے، لین بدلے ہتھ پیندیاں بندے نوں مار دھکدے۔ نہ مانت نہ شرافت نہ دیانت وا ایتھے، لوک سچے دا وی نہ اعتبار رکھدے۔ پانی پیا پیا کے مارن یار یاراں نوں، نہ یاراں دا مان ایتھے یار رکھدے۔ پوائنٹ ہو گیا ایس ٹائم فلائنگ ہارس، بڑی مہربانی۔ ہاں جی جناب حاجی ریاض بریار صاحب، دھرتی 310L city housing scheme والے جی، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں جی۔ اسیں بڑے مشکور آں اپنے پھلاں ورگے پراہنیاں دے۔ آئے نمبر ہو گیا وی کے بھٹی دا، ایس ٹائم پوائنٹ وی کے بھٹی دا جی۔ ماشاءاللہ سوہنا پوائنٹ جوڑیا نا، پایا ہویا چٹا کچھا، کالی دھاری، ایویں نئیں جوانی سنبھالی۔ ہاں جی، مشرف جاوید جنجوعہ اگر جپھا لاؤندا اے پاکستان واپڈا والا تے رانا ابرار باری صاحب جی، اوہناں نوں 5000 روپیہ انعام اے منڈے دے لگا۔ مشرف جاوید جنجوعہ پاکستان آرمی والا، 5000 روپیہ لگا منڈے دے جے جپھا لاؤندا اے رانے ابرار باری ولوں۔ ہاں جی، رانا خالد صاحب، پریان صاحب جی، سٹی ہاؤسنگ سکیم والے جی، دھرتی 310L، 2 لکھ روپیے دا پیار پریت گیچا جی، بڑی مہربانی کمیٹی دے نال۔ جناب حاجی محمد ریاض پریان صاحب جی، سٹی ہاؤسنگ سکیم والے، 2 لکھ روپیے دا پیار پریت کیتا کمیٹی دے نال، بڑی مہربانی، شکریہ۔ اک واری بائی جی تاڑی مار دیو۔ ہائے ہائے ہائے، ایدھرلے بنے دیکھدے آں کی بندا جی۔ منڈا ہتھ چوں تلکدا جاوے ریشمی رومال ورگا، نمبر مانی قصائی دا۔ شاہج پہلوان صاحب جی، ویلکم جی۔ چوہدری ساجد گجر صاحب جی، جنیاں وی اوہناں نال سنگتاں آئیاں ہوئیاں، ویلکم۔ عمران مول صاحب جی، ویلکم جی آیاں نوں جی۔ ہاں جی، قاضی باسط۔ مترو، ایہہ ور وی تے جاندے نیں۔ کی ہویا تے کاکا گجرا تینوں سجن چھڈ کے لوکاں دے مر وی تے جاندے نیں۔ جناب حاجی ریاض بریار صاحب جی، دھرتی 310L city housing scheme والے جی، 2 لکھ روپیے دا پیار پریت دا، بہت زیادہ شکریہ۔ اور جناب ایدھرلے بنے، آئے ہائے بلے، کیا باتاں! ایس ٹائم مطلوب علی مطلوبہ کبڈی پا رہیا اے، لگا ہویا علی شاہ۔ ہاں جی۔ علی شان میچ جت گیا جے۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔